ڈالی اجنا بغاؤں دے مر جان مالی اجنا بغاؤں دے مر جان مالی او رب اونا دا والی۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز پڑھیا، رب تعالیٰ نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا میں تہاڈا پالن ہار، میں تہاڈا رب، حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کرے جے میری ہی کرے آجے، اور میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے، فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو، احسان کیے۔ آج چودھری سمیع اللہ صاحب نے اپنے والد گرامی دے ختم شریف دا اتنا اہتمام کیتا ہے تو کیا انہاں نے اپنے والد تے احسان کیتا ہے؟ اولاد اپنے ماں باپ دے قدم دبا کے اپنے ماں باپ نو کہہ سکتی ہے کہ ابو جی امی جی میں تہاڈے تے احسان کر رہا ہوں۔ کیا اولاد اپنے ماں باپ تے کوئی احسان ہوندہ ہے؟ اگر نہیں ہوتا تو قرآن وچ اللہ بار بار کیوں فرما رہی ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ ایک نوجوان اپنے کندھیاں تے کمائی وڈیری نو بٹھا کے کعبے دا طواف کر رہا، اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے یہ نبی پاک دے صحابی نے، حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما۔ اس نوجوان نو خیال آیا کہ بڑے فقیہ صحابی نے انہاں کولوں مسئلہ نہ پوچھ لواں، انہیں عرض کی دی حضور آ جڑی مائی میرے کندھیاں تے بیٹھی نا یہ میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے، آج میں گھر آیا تے میری امی فرمایا کہ میرا دل کرتا ہے میں کعبے دا طواف کراں، میں اپنی ماں نو کندھیاں تے بٹھا کے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہ تے گوشت دا ٹکڑا رکھیے تو وہ بھی کباب بن جائے، 6 میل پتھراں تے چل کے اپنی ماں نو طواف کعبہ کروا رہے ہیں تے میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا۔ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی میں سارے حق دی گل کر رہے ہیں۔ آپ نے فرمایا سن میرا فتویٰ، فرمایا تینوں جنم دے من لگیا جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سننا انہاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا جڑا تیری ماں نے تینوں بچپن چو دودھ پلایا سی نا اس دودھ پلامت دی ایک چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ تو انسان کتنی بھی خدمت کر لوے ماں باپ دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکتا، پھر انہاں تے احسان کون کرے؟ کیڑا احسان ہے جیدہ تقاضا رب انسان کو کر رہے کہ اپنے ماں باپ تے او احسان کر۔ اصل اللہ نے قرآن مجید فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ عربی دے اندر کہہ دینے کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندہ ہے۔ اللہ تے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یا دی ماں دینے تے یا دی باپ دینے۔ اللہ فرماتا جڑے تیرے بچپن تو تیری ماں تے باپ نے تیرے تے احسان کیتے نا ان احسانات دے بدلے ہن تو بھی احسان کر تے احسان کر کے تے احسان جتلاویں نا، کیونکہ تو احسان نہیں کر رہا اپنے ماں باپ دے احسانات دے بدلے ادا پیا کرنا ہے، نہ انہاں دا بدلہ ادا ہونا ہے نہ کو تیرا ماں باپ تے احسان ہونا ہے۔ آئیے سنیے قرآن، اللہ قرآن مجید دے ماں باپ دا کتھے کیویں ذکر کر دے، پھر مٹھی جی حدیثاں دو میں تانوں عظمت والد دے حوالے نال سناواں، ایک باری سارے سبحان اللہ فرما میں تانوں قرآن سناواں بھائی۔ میں نے پتہ ہے ختم شریف دی محفل اتنے وقت متحمل نہیں ہوتی کہ بڑی لمبی چوڑی گفتگو کی تی جائے۔ نور حیا جلالی صاحب نال میریاں پرانیاں محبتاں نے تے انہاں میں نے فرمایا سی کہ تساں ضرور حاضر ہونا ہے، ورنہ میں افطاری ویلے حاضر نہیں ہو سکتا کہ تقریر کرنا مشکل ہوندا بھئی افطاری دے وقت روزہ رکھ کے، مگر میرے واسطے خوش بختی ہے کہ میں اس پاکیزہ محفل وچ حاضر ہاں۔ اللہ کریم سانو سب نو دے ساڈے واسطے بخشش دا ذریعہ اس محفل نو بنائے۔ اچھا سبحان اللہ فرماؤ میں قرآن پڑھا بھائی۔ اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ
وبالوالدين إحسانا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا فاعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير۔ قرآن دیا میں 4 آیات مختلف مقامات تو پڑھیاں، چاروں آیات اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ اللہ بار بار فرما رہے ہیں ماں پیاں تے احسان کر، ماں پیاں تے احسان کر۔ الف لام میم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو۔ رب نے پورے قرآن وچ ماں دیاں شاناں تے بڑیاں بیان کیتیاں، پر علماء تے شریف فرما نے پوچھ لو کہ پورے قرآن چ رب نے کدھرے ماں دی قسم نہیں چکی، پر جدو آئی نا بابے دی واری تے اللہ نے قرآن ایک فرمایا وَوَالِدِيُّ وَمَا وَلَدْ۔ اللہ نے فرمایا منو قسم ہے باپ دی، عرض کی تھی لم یلد ولم یولد یا شانہ والیا، تیرا تے باپ ہی کوئی نہیں، قسمہ کی دیا چکنا ہے۔ اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں، پر تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا اس ابو دا حیا کریں ہے دا رب بھی حیا کردہ ہے، اس ابے دا حیا کریں۔ یار میں تے تسا رب دی قسم چکی ہے تے جدی قسم ہی رب چکے، اس بابے دی کی نشان ہے۔ 10 مرلے دا پلاٹ ہوئے نا جدے کل ڈی ایچ اے ویچ، جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے بیریا ٹاؤن، لوگ کہنے نے بندہ بڑا میر ہے، کروڑاں پتی ہے، جدے کل 10 مرلے دا پلاٹ ہے، ایک کروڑاں پتی ہے، او مائی کنی امیر ہوئے گی جدے قدمہ تھلے ساری جنت ہے۔ 10 مرلے دے پلاٹ دا مالک نہیں مان تے جدے قدمہ تھلے ساری جنت ہوئے، او ماں کی ڈیشانہ والی تے میں نے سچی دس جیڑی ایڈی امیر مائی ہے او ساری زندگی کپڑے باپ دے دھوے، جتی ابو دی پالش کرے، روٹی ساڑے باپ دی پکاوے۔ میں نے سچی دس جدے قدمہ تھلے جنت ہے جدیاں او نوکریاں کر دیو بابے دی کنی گشان ہوئے گی، اور جدی ماں بھی نوکریاں کرے اور باپ کے دیا عدرمتہ والا، باپ دی قدر پچھنی تے عید والے دن ویکھیو سارا توڑا گاؤں تے علاقہ نوے کپڑے پاکے عیدیاں خوشیاں مناندہ ہوئے گا، پر عید دی نماز پڑھ کے ویکھی جنہ دے باپ ٹر گئے نا تے جنہ دی ماما ٹر گئی، انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا، انہاں قبرستان جانا۔ لوگ عید دی خوشیاں مناندے ہونا تے کسے ماں دی قبر تے بیٹھ کے روندے ہونا تے کسے باپ دی قبر تے بیٹھ کے روندے ہونا۔ اور جڑے قبرستان چ عید والے دن روندے ہونگے نا انہاں نو قبرستان جا کے پوچھی ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے، انہاں نو پوچھی ماں پہ اندی شان کی ہوندی ہے۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ماں مرتے ہیں ماں پہ مکھی دے مرن بیڑا بیلا اے باپ مرے ہوئے باپ مرے ہوئے اے محمد بخشاؤ اے مک جاندہ یہ میلاؤ بھائی باپ مرے ہوئے اے محمد بخشاؤ اے مک جاندہ یہ میلاؤ۔ ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ، نبی کریم دا خون نکلے آؤ، کملی والے روندیاں کعبے دے اندر آؤ گئے، سارا دن کعبے بل بے کے روندے رہے،
شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی امیر حمزہ فرما دے رونی کیوں ہے کہنے لگی کعبے کلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ سی چاچے نے پوچھا کیوں روندہ ہے کہنے لگی سنے ابو جہل نے مارے ہیں نلے رو کے کہنے لگی آجو دا باپ زندہ دا لوکی یتیم سمجھ کے نہ مار دیں چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سرے جے کماؤن ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی بالنوں بادمہ دو پھڑ کے سینے لایا کہنے لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا راوی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے ماں دندائیوں دی نکرہ چ بے کے کلیاں نہ روندا آج کدے باؤں زندائیوں دا لوکی یتیم سمجھ کے نہ مار دے پر آج ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشا اے مک جاندہ جے میں لاؤ اے باغاں دے بچ ہری اللہ توتا پھر دا ڈالی ڈالی اے جنہ باغاؤں دے مر جان مالی اے جنہ باغاؤں دے مر جان مالی او رب اونا دا والی آج جڑا تیرے بیڑے دا باغ ہے نا جڑا تیری ماں نے لگایا اس باغ دا مالی تیرا باپ ہے تیرے بیڑے دے باغ دا مالی تیرا باپ ہے تے مالی ٹر جوانا تے باغ اجڑ جاندے نے میری ملت دے نوجوانوں ماں دی بڑی شان ہے شک کوئی نہیں پر جدو باپ دی باری آئی تے میرے نبی جدو باپ انہوں عظمت عطا کی تھی نا تے سید عالم نے فرما جڑا نوجوان سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ وے کے مسکرا دے وے میں او دی گل نہیں کر رہا جڑا چوکے کھلو کے ساری رات اپنے یاران نال ہوٹلی کردہ تکے کباب کھاندہ گھر آوے تے ابو پوچھے کتھوں آئے ہیں تے انج گوری پا کے باپ دے چہرے والے ویکھے کہ باپ بیچارہ اگلی رات پوچھے ہی نہ کتھوں آئے ہیں او دا بد بخت دی بات نہیں کر رہا میں اس خوش قسمت دی گل کر رہا جڑا سویرے اٹھے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے وے انہوں ابو نو ویکھ کے خوشی ہوگے جڑا ابو نو ابو جی کہندہ ہوگے جڑا مانو امی جی کہندہ ہوگے میرے نبی فرمایا سویرے اٹھ کے باپ دا چہرہ وے کے مسکرا دے وے اللہ دے نام اعمال سے ایک قبول حاجت دو عمریں دا ثواب لکھ دیندے اے لکھاں حاجی حج کر کے آمن گے سال تو آڑے تے قریب ایئرپورٹ ہے جا کے ایئرپورٹ تے حاجی صاحب نے پوچھو حاجی صاحب بڑی گرمی چ حج کر کے آئیو میں پچھلے سال حج تے گیا تے میں لاشاں بکھریاں ویکھیاں سڑکاں تے لوگ بکھریاں لاشاں اتنی گرمی چ لوگ حج کی تا پیاس نہ لوگ مر گئے اتنی شدت دی گرمی چ حج کر کے آئیو اتنی صعوبت برداشت کر کے آئیو تے حاجی صاحب اس سرٹیفکیٹ اس سند او گرنٹی کارڈ تے وہ کھاؤ جڑا سعودی عرب والے دیتا ہے کہ حاجی صاحب تو آڑے لکھ روپے قبول تے حج قبول ہے حاجی صاحب کہنے کہ کوئی سرٹیفکیٹ نہیں کوئی سند نہیں کوئی گرنٹی نہیں ہورے قبول ہے کہ نہیں یہ رب نو پتہ ہے پتہ چلیا کعبے گیا حج کرا میں گرنٹی کوئی نہیں پر مدینہ دے والی نے فرمایا آجا محمد تو گرنٹی لے لے فرمایا گرنٹی لے لے حج کر کے آویں ہورے قبول ہے کہ نہیں پر محمد تو گرنٹی لے لے سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے رب قبول حج دا ثواب عطا کرے گا ادھر آواز آئی کملی والے جڑا روز ابو نو 2 باری ویکھے میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب ادھر آواز آئی جڑا 3 باری ویکھے فرمایا 3 حجاں دا ثواب باروں آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے میرے نبی فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر اتنے پڑھے لکھے باپ تشریف فرماؤ بینو سچی دسو تو ہاڑے جدو ٹائم ہو جائے جی منو دس دیا جی
تو اتنے بڑے اجتماع کوئی ایک بندہ بھی ایسا ہے جڑا میں نے گارنٹی نہ کہہ سکے کہ آسی صاحب میرے کو گارنٹی ہے میرا رب میرے تے راضی ہے. کوئی نماز کوئی روزے کوئی حج کوئی زکاتاں کوئی سخاوتاں بڑے روزے رکھے گارنٹی نہیں رب راضی ہے کہ نہیں. کیوں ساڈے کول پیمانہ کوئی نہیں کہ اسی تول کے ناپ کے گن کے دسیے کہ رب کنا کو راضی ہے. پر جدو کملی والے دی واری آئی نا میرے نبی نے ارشاد فرمایا رضا الرب فی رضا الوالد. امام بخاری نے جڑی الادب المفرد اندر احادیث باپ دی عظمت لکھیاں میں او دا مفہوم عرض کر رہا ہاں. فرمایا جے تیرا سویرے اٹھ کے دل کرے میں ویکھا میرا رب راضی ہے کہ ناراض ہے تے سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھی جے ابو راضی ہے تے سمجھی خدا راضی ہے. آپ پیمانہ میرے رسول نے دیتا رب نو ویکھندا کہ رب راضی ہے کہ ناراض ہے. فرمایا جے ابو راضی ہے سمجھ خدا راضی ہے تے جے ابو ناراض ہے تے سمجھی خدا ناراض ہے. تیرے باپ دی رضا وچ تیرے خدا دی رضا ہے. تیرے باپ دی ناراضگی چ تیرے خدا دی ناراضگی ہے. میری ملت دے نوجوانوں باپ دی عظمت الحمدللہ احادیث اور واقعات عرض کروں بے شمار ہیں. وقت دی چونکہ قلت ہے مینوں علامہ جلالی صاحب کہہ رہے سن ایک شعر ضرور پڑھو. ویسے کل جڑا دن گزریا مولا علی دی شہادت دا دن سے اے دے متعلق میں عرض کرا. جلالی صاحب جدو مولا علی نو ابن ملجم نے اس طرح کر کے تلوار دا وار کیتا نا تے ابن ملجم دی لانتی دی تلوار اس طرح کر کے مولا علی دا سر اقدس چیر کے آپ دی کنہ دی لو تے نک تک آوے. مولا علی والمرتضی اس ویلے فجر دیاں سنتاں پہ پڑھ دے. میری ملت دے نوجوانوں تے باپ دی عظمت سنن والیوں اس ویلے جدو آپ دے سارے اقدس دے تلوار اتھے تک آگئی سی نا تے لوگاں نے آپ دے چادر بن کے شور مچایا تے چیخا مار دے سن. اس ویلے مولا علی پتہ کی کہہ رہے سن فرما رہے سن حسن پتر نماز پڑھا ویلا پہ آ جاندہ ہے. حسن نماز پڑھا نماز دا ویلا جا رہا. او علی جڑے اتنے زخمی نہیں انہوں نے فکر کا دیئے آخری ویلے بھی نماز دی تے جدو لوگاں نماز پڑھ کے انج سلام پھیرے آ تے دنیا ویکھ کے حیران رہ گئی کہ مولا علی والمرتضی شیر خدا او پچھلی صف چ بیٹھ کے فجر دی نماز پہ پڑھ دے سن. گھر لے کے آئے 21 رمضان دا 19 رمضان نو زخم لگا جدو 21 دا دن آیا تے مولا علی والمرتضی دی طبیعت زیادہ نساز ہو گئی تے سارے رو رہے سارے رو رہے. مولا حسن ابو کہہ کے رو رہے امام حسین بھی رو رہے. مولا دی دیاں بیٹیاں سیدہ زینب تے کلثوم بابا دے سینے لگے روئی جا رہی ہیں. میرے مولا علی رو کے فرمان لگے لوگ روونا علی دیاں دیاں نو روانا. آخری بیلا آیا مولا علی نے فرمایا حسن پتر آؤ میرا بڑا پتر ہے اپنی بہن زینب دا خیال رکھنا ہی. حسین اپنی بیٹا اپنی بہن کلثوم دا خیال رکھنا ہی. نلے بیٹیاں نو فرمایا نہیں بیٹیوں کربلاؤں دا میدان نہ والے ویران دا ساتھ نہ چھڑیا جائے. اس ویلے مولا علی دیاں بیٹیاں بھی رو رہیاں بیٹے بھی رو رہے سارے علاقے والے بھی رو رہے. مولا علی نے فرمایا ہٹ جاؤ او ویکھو میرے آقا کملی والے آ رہے. امام حسن نے فرمایا ویکھو حضرت صدیق اکبر آ رہے. آخری ویلا آیا پتران تے بیٹیاں نو سینے نال لایا. مولا علی نے فرمایا فزدو بے رب الکعبہ رب کعبہ دی قسم میں کامیاب ہو گیا. نالے مولا علی دی روح پرواد کر گئی. امام حسن حسین بابا کھندے رو رہے. میاں صاحب فرما دینا باپ مرے سر نگاؤں ہووے پیر مرن کنڈ خالی اے ماں باج محمد بخشاؤ اے کون کرے رکھوالی. آخری شعر جڑا نہ کیا او امام عالی مقام دے دکھ دے متعلق ہے. آپ فرما دینے جی کردہ دردانو دنیا تے کھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے بار دیاں
چھریاں سن چل دیاں گر زہرا دے وسدے نوں ہتھی جندرے مار دیاں۔ اللہ کریم حضرت حسنین کریمین دے والد گرامی مولا علی دا صدقہ جناب حاجی محمد صادق صاحب دے درجات دی بلندی فرمائے، صبر حسین دا صدقہ اللہ کریم انہاں نو صبر جمیل دی توفیق عطا فرمائے۔ اسی جتنے حاضراں جنہ دے والدین زندہ نے اللہ صحت و تندرستی والی زندگی دے، اولاد نو ادب اور خدمت دی توفیق عطا کرے، تے جنہ دے ٹر گئے نے رب انہاں دیاں قبراں نو منور فرمائے۔ اللہ تبارک و تعالی حاضری قبول فرمائے۔ جلالی صاحب کہہ رہے ہور شعر پڑھو مگر میں ہوں تو اچھا ایک پڑھ چھڑیے جی۔ آر پہ کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ٹر گئے نے اے دلدار دلا دے پتنوں چکے مخاراں اجڑی بستی نظری آویں ایک کنڈ دیتی جدی آراں اے دنیا ڈاڑی ایسیاں مڑے ڈر دے اف نہیں کر دے اے ٹر جاؤن محبوب جنا دے اونا جون دے تینوں مر دے بھائی ٹر جاؤن محبوب جنا دے اونا جون دے تینوں مر دے۔ اللہ کریم حاضری قبول فرمائے، آمین و آخر دعوایا ان الحمدللہ۔